السلام علیکم. اس وقت میں موجود ہوں چینل تے ٹائم تھی 7:05:21 پانی کی صورت حال جرا سا نشان لایا سے اج رات تقریباً 2 انچ ٹھٹے ہی سپیڈ نال پانی اگر لاندا رہ گیا تو تقریباً اتھا سڑکاں ہفتہ 10 دن نہیں کھلدیاں. ایک لائٹ گئے نہیں بھی پانی دی سپیڈ بہت زیادہ سست تھی گئی. یہ چینل دی پمپ دی صورت حال ہے. یہ دیکھو یہ روڈ دے اتے خان اقبال خان لی سڑک دے سامنے جڑے پر اتھاں 3 فٹ دا پانی ہے اگاں پیچھاں جڑا 2 فٹ تک پانی کھڑے. تے اگر ایویں تساں ویندے وے بہادر پور والی سائڈ دے بہادر پور دے بھی ایویں ہے کہ تیرا آدھے جے مریم پمپ آندے توتے والے دے اتھاں تک پانی دا رجحان گھٹ ہے. مریم پمپ کو اگا ایک برف والا کارخانہ لگیا ہے شمال والی سائڈ تو اون سائڈ تو ویسو اتھا پانی دا رجحان زیادہ ہے. اتھا بھی 3 فٹ پانی موٹر سائیکل نہیں مان سکتا اتھوں. اگر پانی ایویں ڈھاندا رہ گیا نا ولدہ ڈھیسرے حالات خراب تھی ویسن. یہ ہوا کو لگڑی صرف ہوا دا مطلب کھچاؤ ہو رہا ہے. دہاڑی باندھی پی ایو پانی چکینی پی لیکن پانی بھی ڈھیر تڈیا کھڑا تھا پرا تک.